نوجوانوں جڑ پہلے رات گزرتی جاری سیدہ دانا کدے امام حسین وال کدے رات یا دے ریول ویخ دیوں جڑ پہلے رات گزرتی جا رہی آسمان والوے کے پرماندیاں نے اشالہ رات محرم والی اسے بریاں دی تیوے رات مکے نہ دن چڑھے آجے میرا ویر جدا نہ تیوے ان سنے اسٹیج والے جڑا اس تو احمد رضا سمیت جڑا بولے وہ رمضان شریف ہے اپنے ابو نہ لمرہ کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات و سومیں تے خوابج کملی والا ہی آ جاوے تیرا کھی جاندہ جڑا اس تو اچھا بولے آج جاگ دیا محفل جو حسین تے انہاں دے نانے دی زیارت عطا فرما ماشاءاللہ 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 ہون کامے تھے رکھے جب لنگر ہو رہے ہے کہ نہیں ہے جی انہاں پہلے کہہ رہے ہے لنگر ہے جی تے تھوڑا گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی حضور دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا ایتھا النفس المطمئنہ ترجعی ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ نے رجا فرمایا اے نفس مطمئنہ حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی فرما دینے آپ فرما دینے انسان دی اکھ دے سامنے دی دنیا یو جڑ جاوے اس حالت اندر انسان انج سکون اللہ دی یادی جمیلے جی میں مچھلی نو پانی جو سکون مل دائے انہوں اتمنان کیا جاندائے آؤ ذرا اے آیت نکاوہ دے سامنے رکھیا جائے آؤ ذرا امام حسین دا کربلا دا سفر بیخنے آئے امام حسین دا قافلہ مدینے تو مکہ بل جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکہ آیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکہ تو کربلا بل جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ کربلا بچ ڈیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ سات محرم نو پانی بندی ہو گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 10 محرم دی فجر دلوئے ہو گئی حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے عباس سے بازو کٹیں گے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اکبر دی لاش سے گھوڑے دوڑ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اسکر دے حلق جی تیر لگیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دی نکی جی سکینہ پھروں دی حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ پتہ نہیں کربلا دے میدان اندر حسین اللہ دے ذکر جکلنا کو سکون پیا مل جائے کہ سرنے دے دی نوک تے چڑھے آئے او اللہ دا ذکر کری جا رہے ہیں یا علی ہون بولو سبحان اللہ جے کوئی ناراض نہ ہوئے کہ میں ترجمہ کرا یا ایتھا النفس المطمئنہ اے حسین بھائی حسین المطمئن اور کون ہے کہ ساری کائنات نگامہ دے سامنے اجڑ گئی وہ سر نیدے دی نوک تے چڑھے تو رب دا ذکر کری جا رہے ہیں میری ملت دے نوجوانوں سامنے پتران دی اللہ سجے پاسے ویران دی اللہ کھبے بنے ویران تے بھانجیا تے بتیجیا دی اللہ تے پچھے غلامہ دی اللہ اللہ نہ کرے اسے دے گھر چے ایک میت ہوئے نا بھائی رحمت اللہ صاحب انہوں رات نیند نہیں ہوگی وہ دے بیڑے چکتر لاشاں دا ڈھیر لگے تے بیگانی ایک بھی نہیں سارے اپنے اکتر لاشاں دے ڈھیر چے کھلو کے تے آسمان بل ویک کے پہ کچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کرا پوچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو
آواز آئی تو راضی ہے تو راضی ہے عرض کی تھی یا اللہ میں اکبر دیکھے بھی راضی ہوں میں قاسم دیکھے بھی راضی ہوں میں عباس دیکھے بھی راضی ہوں اصغر دیکھے بھی راضی ہوں میں مدینہ چھڑ کے بھی راضی ہوں کربلا والا حسین بن کے بھی راضی ہوں عرض کی تھی یا اللہ دس تو راضی ہے اللہ نے فرمایا ارجعی الی ربی کی راضیۃ مرضیہ فرمایا عجبی میری رضا پوچھن والے آؤ تو تے میرے نام تو مر چلے میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اوتے تے بھی راضی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جاننا دی منڈی حسین لا کے دین نانے دا وک دا ہی لے لے آئے آکھا جا جیڑی قیمت نانے دا دین بچے گا مو قیمت دے کے بچا مانا میری ملت دے نوجوانوں میرا دل کردہ میں دا ترجمہ حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ کلو کروا کے دے تھوڑا ہو روچا بولو سبحان اللہ عارفان سلطان عمدت الکاملین خطب المکملین برحان الواصلین خطوت السالکین حضرت سخی فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ یہ دا بڑا ہی مٹھا جا ترجمہ چوجہ صلاح الدین صاحب کیتا آپ ارشاد فرما دینے عشق حقیقی جنہ قتل مشوق دے منے وہ عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پاویں سہ تلواراں کھنے والوے کھنا او راز مہیدہ او تے جاشن اسے بننے او سچا عشق حسین علی دا باہو شر دیوے راز نہ پننے اسی ظہر دی نماز پڑھن جائیے عصر تو پہلے گھر آ جانے عصر دی پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے اسی مغرب پڑھن تے عشاء تو پہلے گھر آ جانے پر او دی قدرت و منظور سی کوئی انجدہ نمازی بھی ہوئے جڑا سجدہ تے کرے پر سجدے چو سر نہ اٹھاوے کربلا بچ آسمان بلوے کے اکھیاؤ سجدہ میں کراں گا نہ کسے کیتا نہ کوئی کرے گا میری ملت دے نوجوانوں قیامت نو ہر انسان اس حالت اٹھے گا جس حالت دنیا تو گیا سی کیسی عظمت حسین علی مقام دے آخری سجدے دی قیامت نو لوگاں نے قبرہ چوٹھنا ہے حسین نے سجدے چو اٹھنا ہے حسین سجدے چو اٹھنا ہے ایسا ساجد کائنات نے دیکھے نہیں ایسی عبادت کائنات جو کسی نے کدے دیکھی نہیں جدو
پترا دیا قربانیاں دیکھے ساری کائنات لٹا کے آخری ویلے سجدے جو سر رکھ کے آکھے نا سبحان ربی العالی تے فرشتے نو انی عالم مالا تعلمون دی آج خبر ہوئی کہ باغے فردوس سے بہ کے تے سجدے کرنا ہو رہے تے پتر قربان کر کے کربلا دی تپ دی ریت تے سجدے کرنا ہو رہے اے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم اے انسان دے شرف ہے فرشتیاں دی ساری تاریخ کھول کے دیکھ لو کوئی فرشتہ آج تک خدا دے نام تو قربان نہیں ہویا اے انسان دے شرف ہے او دے نام تو پتر بھی قربان کر دے تے سجدے بھی انہوں کر دے ایمیں نہیں وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم دا تاج انسان دے سر دے سجیا ایمیں نہیں انہوں 18,000 مخلوقات دا سردار بنایا گرامی قدر حضرات اے حسین دے کربلا دے سجدے نے دسیا میرا دل کر دے میں ترجمہ حضرت میاں محمد بخش کولو نہ کروا کے دے چلو تسی نہیں بولے پھر کدے کروا لو آگے تھوڑا جا حولہ بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کدھر کوئی شہید نہ ہو جائے صدقے جان سبحان اللہ اے تسبیح دے 100 دانے ہوندے ہے نا تے 100 دانے تے اتے ایک امام ہوندہ ہے وہ جو تو تسبیح پڑھنا شروع کر دی امام ہوندہ انہوں امام کے اندر ایک مسجدہ امام ہوندہ ہے ایک تسبیح بھی امام ہوندہ ہے لغت دے اندر جڑا کلاس دے اندر سامنے استاد دے بیٹھ کے پہلی کتار دے اندر پہلا بچہ جڑا سامنے استاد دے بیٹھ کے روزانہ پڑھے انہوں بھی لغت امام کیا جاندہ ہے لغت دے اندر صدر کا امامو انسان دے سینے نو بھی امام کیا جاندہ کیونکہ اے بھی انسان دے اگے کے چل دے اے مستری کسے دیوار نو سدھا رکھن واسطے جڑی وہ ڈوری بن دن جنہوں پنجابی چ سال کہن دن لغت انہوں بھی امام کیا جاندہ ہے انسان اپنی زمین دی تقسیم کرنے واسطے جڑا خط لگاندہ جنہوں پنجابی چ بننا کہہ دنے لغت انہوں بھی امام کیا جاندہ ہے تو تسبیح 100 دانے تے ایک امام ہوندہ ہے پر کدے غور کیتا جے تسبیح دے ہر دانے جو دھاگا ایک بار گزرتا ہے پر او جڑا امام ہوندہ نا او دے جو دھاگا 2 باری گزرتا ہے تو جنہیں میرے سائیں بابا جی تاجدار چورا شریف میں نو فرما دینے آسی پترا جنہیں دنیا دا امام بننا ہوگے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی اپنے وچو 2 باری گزارنا پہندہ ہے تے جے اینی اوقات تے جرت نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے دانا تے مقتدی بن جانا چاہی دے یہ امام بننا ہے تے پھر یاد رکھی دھاگا 2 باری گزارنا پہنا ہے ترجمہ کراما میاں محمد بخش رحمت اللہ علیہ کھولو عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں مل دے جو محرم دل دے بن تکلیفوں مل دے نہ ہی جو محرم نے دل دے تکلیف پہلے سہنا پہلی گندم دا دانا ہوئے تے ساری زندگی کرسی تے رکھ دئیے اگے گا نہیں تے جے اسے دانے نے تھوڑے جا زمین چے دبا دئیے تے پھر پڑھا قرآن پھر کیوں دا سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم
میاں بابر رونی صاحب میاں توقیر صاحب قبلہ گندم دا دانا جدو اے تھوڑا جا زمین دے وچ دبایا نا تے پائی رحمت اللہ او دے وچوں نکلیا پودا اللہ فرماندا پودے دے اتے لگے سٹے تے سٹے لگے 10 اے ہر سٹے دے وچ 100 دانا اچھا بیجیا کنا ایک تے پودے تے لگے 10 سٹے اے ہر سٹے وچ 100 دانا پر او دانے 100 ایک دے وچوں کیویں نکلے جدو او زمین دے وچ دب گیا انسان نو بھی پھل اودو لگ دے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے جب تک میرے والد صاحب رحمت اللہ علیہ خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف حافظ رحمت اللہ علیہ ایک شعر پڑھ دے ہوں دے سن زندگی چ پہلی باری پڑھن لگا بولے نہیں سبحان اللہ وہ پڑھ دے ہوں دے سن ایک شعر تھے وہ فرمان دے سن جب تک عاشق جب تک عاشق کنگی وانگوں آرے ہیٹھ نہ آوے یار سجن دیاں زلفاں تائیں کدے بھی انگ نہ لاوے فرما دے سن لکڑی دی کنگی بنانی ہوگے نا تے وہ کنگی نو پہلے آرے ہیٹھاں لے آندہ جاندہ پھر انہوں رندہ پھیریا جاندہ ہے تے پھر وہ کنگی بان دیئے تے پھر محبوب دیاں ظلفاں جو پھر دیئے فرما دے جب تک عاشق کنگی وانگوں آرے ہیٹھ نہ آوے یا اور سجن دیاں ظلفاں تائیں کدے بھی آنگ نہ لاوے پتہ لگ گیا امتحان ضروری ہے سیدی مرشدی آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف پتہ لگیا کہ انسان جب پھل لگنا ہوئے تھے انہوں پہلے امتحان دینا پہلے جڑا کربلا دا میدان ہے نا امتحان سی ایک عشق دا بابا بلے شاہ فرماندے نے پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے ڈیرا فرماندے نے عشق دی پہلی پوڑی تے بندہ قدم رکھے تے انج لگتا ہے جو میں پل سرات تے قدم رکھ دیتا ہے تے فرماندے نے جی دی پہلی پوڑی ایڈی ڈاڈی ہے اگلیاں پوڑیاں دا کی حال ہوئے گا تے حسین تے آخری پوڑی تے قدم رکھ کے بیٹھا ہے انہیں کربلا جب پھر سارے امتحان دیتے پڑھا قرآن آج جو تسی حولا سبحان اللہ بول دیو نا تے میرا دل ہی توڑ چھڑ دیو پھر میرا دل کر دے تسی میں موبائل تے سن لیا کرو تے سبحان اللہ دا میسیج کر دیا کرو میرا سفر بچ جایا کرے یہ نہیں تے سبحان اللہ دیو میرا سیال کوٹ دا گزارا کرا دیو یار میں رات پہلی تقریر پیر محل کی تھی دوسری تقریر میں شور کوٹ جا کی تھی مڑ سیال کوٹ واپس گیا ہون میں ایک تقریر پھول نگر کر کے ہون تو آڈے کو لایا آج میں سیال کوٹ جانا کل لاہوری غالباً یہ جڑا والے کل جڑا والے 2 پروگرام پھر میں آنا پھر تے ویکھو میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو یار تھوڑا اور اچھا بولو سبحان اللہ اللہ نے رشا فرمایا بائی دی بطلا ابراہیم ربہو بکلمات فاتمہن قال انی جاعلک للناس امام اللہ نے امتحان لیا ابراہیم کو 5 پیج پرچے لے 5 پیج 120 سال رب دے نبی نے سارے حل کر دیتے تے میں تے تو اس حسین دا ذکر کرنا آیا 7 محرم دی فجر ویلے او 5 امتحان کٹھے حسین دی ذات تے آئے انہیں ٹبیشن محمد کو پڑھی سی انہیں 10 محرم دی اثر نہیں ہوندی تھی سارے حل کر کے انہیں محمد ٹبیشن پڑھی سی انہیں 10 محرم دی اثر نہیں ہوندی تھی سارے حل کر کے بکھا دیتے اس حسین دا ذکر کرن لگا وہاں کہ خیر البشر کی آنکھ کا
बशर की आँख का तारा। भाई पढ़ना या ना पढ़ना मोड़ खोड़ने वाले अपने अपने नसीबों की गल है। हाथ खड़ा करो बरा जिन्हें मेरा जिक्र हुसैन करना मिलके नहीं हाथ थले ना करे जो मैं वेखना भला खड़ा किन्ने नहीं किया हाथ। चलो नीचे कर लो थोड़ी मेहरबानी भाई शुक्रिया। हुन तुसी पूछोगे तो सही मेरे तो बाद मियां तकीर साहब नो किधरे पाई रहमत नो किधरे पाई अहमद रजा नो इन सारे बेलियां नो सूफी रियासा साहब नो तुसा पूछना है ये आसी साहब ने हाथ क्यों खड़ कराए सन भाई जे नीचे ही कराने सन। तो मैं गल सुना ही देवां ताकि थोड़ी तसल्ली हो जाए। और मिस्र दी मंडी ते बाजार च ना रश बड़ा ते माई एक मुंडिया नूं पई आखे वे मुंडियो रस्ता दियो वे हटो वे बचो। वो मुंडे पूछा माई किधर पई आउनी उन्हें आख्या सुनिया यूसुफ पिया वेखदा है। आख्या वेखदा ते है पर तू किधर कहन लगी मैं भी खरीदना आई हां। वो मुंडा बोल के कहने लगा माई तुन्नू पता है शाह मिस्र दा कुल खजाना ते तुल गई दौलत सारी अजे भी पल्ला यूसुफ वाला दिसदा पिया है भारी। मौलाना गुलाम रसूल आलमपुरी फरमाते ने शाह मिस्र दा कुल खजाना ते तुल गई दौलत सारी। वो मुंडा कह लगा अजीज मिस्र ने एक पलड़े च अपना खजाना रखा ते तरकड़ी दे दूसरे पलड़े च यूसुफ बैठा है ते खजाना सारा ही मुक गया तो यूसुफ दा पल्ला अजे भी भारी हो नबी ना कौन तुले। ते उन्हें आख्या माई इत्थे ते खजाने ते यूसुफ नहीं पिया विकदा ते तू की लेके आई है कादे ते खरीदेंगी। ते माई कह लगी पुत्र मैं घर बैठी ते ऐलान सुन के आई हां यूसुफ ओनू मिलना जेड़ा सारी दौलत लेके आवेगा ते मैं सारी ले आई हां। वो मुंडा कहने लगा अम्मा तेरी सारी दौलत है किन्नी ते कह लगी पुत्र मैं 12 सिर सूतर दियां अटियां बटियां ते कतियां ते मैं सारियां ही ले आई हां। उन्हें आख्या माई इत्थे ते खजाने ते हीरे ते जवाहरात ते सोने ते जेवर ते ओ रेशम ते सारे पूरे कुल खजाना रख दिता है ते यूसुफ नहीं पिया वेखदा ते तेरियां सूतर दियां अटियां कौन पूछे। ते माई रो के कहने लगी पुत्र मैनू पता यूसुफ अटियां ते नहीं वेखदे पर मेरा जी करदा जदों क़यामत नूं यूसुफ दे खरीदारां दा नाम आवेगा ना जिथे खजानियां वालियां दा नाम आवेगा विच अटियां वालियां दा भी नाम आवेगा। मैं इस वास्ते हाथ खड़े करवाए सन मेरा दिल करदा और रिल के सी जिक्र हुसैन करिए मैं तो करना मेरी तो साइयां ड्यूटी लाइए पर मेरा दिल करदा रात गुजारी जे सारी सवेरे कम्मा ते भी जाना होवेगा खर्चा भी करके आयो जगराता भी कीता है ते खाली तुसी भी ना जाओ क्यों असी रल के जिक्र हुसैन करिए जदों क़यामत नूं हुसैन दे उन्हां 71 आशिकां दा नाम आवेगा और जिन्ना करबला च हुसैन तो जान कुर्बान कीती विच किधरे अटियां वालियां दा नाम ही आ ही जाएगा। और रल के करिए भाई जिक्र हुसैन मैं पढ़ना खैरुल बशर की आंख का तारा हुसैन है पर जब मैं कहा ना तारा वो जड़ा हुसैन ही मां का पुत्र है ना वो हाथ जो के इस तरह नारा मार के कहे हुसैन है खैरुल बशर की आंख का तारा फिर बोलिया जे तारा फिर बोलिया जे तारा। तो आइए सारे मिलके मेरे नाल पढ़िए खैरुल बशर की आंख का तारा है ज़हरा का दिल आराम दुलारा हुसैन है हर दौर में हुसैन जरूरत है वक्त की हर कौम कह रही है हमारा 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 हुसैन है हर कौम कह रही है हमारा। नारे तकबीर नारे रिसालत किस किस का हुसैन है जरा उठाओ दोनों हाथ जिदा जिदा हुसैन है नाना दो में हाथ सीधे बुलंद जिस जिसका हुसैन है दोनों हाथ उठाइए जरा बुलंद और एक बार हाथ लहराइए जैसे परचम लहराए जाते हैं लहराइए ना हुसैनी बन के दोनों हाथ लहरा लहरा के मिलके बोलो नाराए हैदरी नाराए हैदरी नाराए हैदरी नाराए हैदरी। हुण बोलो सुभान अल्लाह। मेरा
دل کردا اج تہاڈا سبحان اللہ کہہ کے گلا خراب ہو جائے سویرے کو پوچھے ہویا کہ تے آکھی میں راتی ذکر حسین سنیا وہ سبحان اللہ کہدا رہا گرامی قدر حضرات اسی اس حسین دا ذکر کرنے واسطے اکٹھے ہاں میں اکثر گل سنانا توجہ ہے ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا میاں صاحب تے باپ دا دل کردا انہوں دادا گڑتی دے وے یا چاچا گڑتی دے وے نا تے ماں دا دل کردا نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے وے تے جے بیچارہ چاچا پھلیکھے نال گڑتی دے ہی لے پھلیکھے نال تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بی بہ کے کہندی ہے اترا چاچے تے گیا ہے نا تے جے گڑتی دیتی ہوئے نا ماموں نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی راضی ہو کے کہندی ماشاءاللہ ماموں تے گیا یعنی پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے سچی دس جن نے محمد دی زبان دا گڑتی چوسا لیا ہوئے انہیں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا پھر انہیں محمد تے جانا سی نا جن نے گڑتی چو محمد دی زبان دے چوسے لئے ہون او دی صورت بھی مصطفیٰ ورگی او دی سیرت بھی مصطفیٰ ورگی ایویں نہیں میرے نبی نے فرمایا کہ الحسین منی و انا من الحسین فرمایا میں حسین وچوں آتے حسین میرے وچوں ہیں میری ملت نوجوان ایک دن حضرت امیر معاویہ نے نا ملک شام تو کسی بندے نے تحفہ دے کے امام حسین کو مدینے بھیجیا وہ جڑا بندہ ٹوریا نا وہ دروازے کو جا کے مڑ کے حضرت امیر معاویہ نے کہندا میں جاواں تے صحیح تے دے بھی آواں گا پر مینوں مدینے جا کے کیویں پتہ لگے گا حسین کیڑا ہے حضرت امیر معاویہ فرمان لگے مسجد نبی چ جاویں جڑا سارے چ سونا ہویا اونوں دے آویں پتہ لگیا صورت ہی مصطفیٰ ورگی آکھا مسجد نبی چ جڑا تاریاں دے وچ چن چمکدا ہوے گا نا اونوں دے آویں اوہی محمد دا دوترا ہوے گا او جڑا سارے چ سونا پتہ لگیا صورت نبی ورگی اے سیرت ہائے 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 امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے پتر زین العابدین نو جدو یزیدی ملک شام دے قید خانے چلا گئے نا یاد رکھو 3 مہینے تک کم از کم حضرت امام حسین تے آپ دے رفع قادیاں لاشاں کربلا دے میدان چ اونج بکھڑیاں سن ایک روایت چاہتا کہ سیدہ زینب تے امام زین العابدین جدو یزید دے دربار تو واپس کربلا تے انہاں نے پہچان کے لاشاں دفن کیتیاں ایک روایت چاہتا ہے کہ کربلا دے قریب ایک گاؤں سی پنڈ والے نے آکے امام حسین تے آپ دے رفع قادیاں لاشاں نو دفن کیتا تے قبراں بنائیاں پر 3 مہینے دے بعد جدو یزید دے قید خانے تے امام زین العابدین واپس آئے نا تے او پنڈ والے حضرت امام زین العابدین دی زیارت کر آئے تے انہاں عرض کیتی حضور جدو اسا امام حسین نو دفن کیتا نا تے آپ دے جسم تے زخمہ دے بے شمار نشان سن پر کچھ زخمہ دے پرانے نشان بھی سن او کیڑے سن امام زین العابدین رو پہ آپ نے فرمایا جدو مدینے ادھی رات دا ویلا ہوندا سی نا تے میرے بابا حسین اپنی کنڈ مبارک تے دانے دیاں بوریاں چک کے غریبہ دے گھراں چ چھوڑ کے اوندے سن او بوریاں دے نشان پہ گئے سن ایمانداری نہ دسو مور کھنڈا والے انہیں کنیاں کو بوریاں چکیاں ہون گئی جس حسین دی کڑ تے اتنے نشان سن پتہ لگیا صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی کردار بھی نبی ورگا او جن ہاں دے دروازے تو کدے منگتا خالی جاوے نا اے او گھرانہ میرے نبی دا میری ملت دے نوجوانوں بھائی رحمت اللہ کہہ رہے سن کہ آج سانو مدینہ تو کربلا تو مدینہ لے کے آئے میں بس تانوں جلدی چھوڑا ہاں چلیے کربلا بولے ہی نہیں سبحان اللہ یزید جدو تخت نشین ہویا تے انہیں امام علی مقام نو خط بھیجیا نا جدو گورنر مدینہ نو آکھا یا میری بیعت کرو تھے یا پھر جنگ لی تیار ہو جو میں اختصار نہ لرز کر رہا امام علی مقام نے فرمایا میں مدینہ تے چھوڑ کے چلا جاواں گا وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا میں مکے ٹوڑ جاواں گا جتھے انسان امن چاہ جاتا ہے اتھے تے جنگ نہیں ہو سکتی میں مدینہ چھوڑ کے چلا جانا تاکہ یزید کے دن میرے نانے دے مدینہ تے حملہ نہ کر دے آخری رات میرے امام نے جڑی مدینہ تے یہ باج گزاری او آل رسول تے بڑی ڈاڈی رات سی
नाने दी कब्र अनवर ते हाज़री मां दी कब्र ते हाज़री दे के जदों टुरन लगे ना मदीने काफिला इधर लोग फजर दी नमाज पढ़न आ रहे ते मदीने वाले मदीना छड़ के जा रहे नौजवानों केड़ा रंग देवा जदरे मार घरानू ज़ैनब ते रोंदी कर कर ज़ारी बदना वालियो खैरी बसो अज साड़ी कुछ तैयारी नाले मदीने दे लोगन फरमा दिया ने सुन लो शहर मदीने दे लोगों मैनू पिया उमर दा रोना मुड़ जद मैं मदीने आना मेरे नाल कोई नहीं होना नौजवानों जड़ वेले इमाम दा काफिला मदीने जा रहे हो बड़ी तफसील दे वाक़यात ने इख्तिसार नाल अर्ज कर रहे हो सारे ने जड़े वेले इमाम हुसैन नूं विदया कीता आपने मुड़ के मेरे नबी अपने नाने दे मदीने वाले वेखे अज कोई उमरा करन जावे 15 दिन मदीने गुजारे आवे ओदे कोल मदीना नहीं छड़िया जांदा उन्हें मदीना किवें छड़िया होवेगा जेड़ा पैदा भी मदीने दे अंदर होया जिदा लड़कपन मदीने दे अंदर गुजरे आओ जिदी जवानी नाने दे मोड़ियां ते खेड़ के मदीने गुजरी आई नौजवान जिदा बड़े भाभी मदीने आ गया जिदा हसन वीर मदीने में जिदी ज़ारा वर्गी मां मदीने होवे जिदा मुहम्मद वर्गा नाना मदीने होवे जिदी कुल कायनात मदीने होवे नौजवान मेरे इमाम रोंदिया मदीना छोड़ के जा रहे मुड़ के फरमाते ने जाती है ए जान हुसैन दी इस बारी टुर जावे शाला शहर तेरे बल नाना कदे ततीवाना आवे नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया करबला का शाह हुसैन करबला का शाह हुसैन नारे हैदरी या हुसैन या हसन या हुसैन मेरे इमाम मदीना छड़ के मक्के आ गए कूफियां दे खत मिले मेरी मिल्लत दे नौजवानों कूफी कह रहे जल्दी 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 कूफे आ जाओ मेरे इमाम ने मक्के दे सहाबा नाल मशवरा कीता ते उन्हें आख्या तुहाडे बाबा जान मौला अली ने कूफियां शहीद कीता तुहाडे भाई हसन ने कूफियां शहीद कीता मौला अली ने फरमाया कूफी ला यूफी कूफे वाले कदे वफा नहीं करदे अर्ज की हुजूर ना जाओ फरमाया मैनू जाना पवेगा क्यों इन्हां क़यामत नूं मेरे नाने नूं कहना सोने असी तेरे दोतरे नूं बुलांदे सां आउंदा नहीं सी इस वास्ते असां यजीद दी बैत कर लई फरमाया मैं अपने अतमाम हुज्जत वास्ते जा रहा मैं क़यामत नूं नाने नूं कहांगा सोनिया मैं ते गया सां बेवफाई ना शामियां ते कूफियां कीती नौजवान मेरे इमाम जद टुरे ना मक्कातुल मुकर्रमा नूं छोड़ के ते आप कूफे वाल जा रहे राह दे अंदर एक बहुत बड़ा अरब दा शायर जिदा नाम है फरजदक ओ मिलिया आपने फरमा किथों आ रहे कहने लगा कूफे तो आ रहे फरमा की वेख के आया अर्ज की हुजूर मैं कूफे दे कसाइयां वाले बाजार विच तुहाडे भाई इमाम मुस्लिम बिन अकील दा सिर लटकदा वेख के आया इमाम हुसैन ने उस रेत ते सजदा कीता उन्हें अर्ज की हुजूर मैं क्या तुहाडे भाई दा सिर मैं लटकदा बाजार च वेख के आया रो के फरमा लगे मैं रब दा शुक्र अदा करना कि लोगों ने मेरे भाई दा सिर लटकदा वेख्या गैरां दे सामने झुकदा नहीं वेख्या
انہیں عرض کی تھی حضور کوفے نہ جاؤ. آپ نے فرمایا اج میرے سامنے کوئی نہ آوے قادر دے ہاتھ ڈور اساڈی باہو وہ جیوں رکھے تیوں رہیے ہو. نوجوانوں قافلہ میرے امام دا ٹریا. اچانک ایک میدان آیا تے امام حسین دی سواری دے پاؤں زمین چ تھنس دینے. آپ نے فرمایا قافلے والے ہو اے میرے حواریو میدان دا نام کی ہے؟ او پچھو کسے دی آواز آئی حضور اس میدان نو ماریا کہہ دے. آپ نے فرمایا اس میدان دا کوئی اور بھی نام ہے؟ آواز آئی حضور انہوں کربلا بھی کیا جاتا ہے. میرے امام نے آواز دے کے فرمایا اکبر بیٹا تے خیمے لگا دے. عباس خیمے لگا دے. قاسم اتھے خیمے لگا دے. سید زینب جلدی آ کے کہنے لگیاں ویرا کتھے ڈیرے لاما لگے. جنگل ہے بیابان ہے ریگستان ہے سونیا او سامنے کسے آبادی کسے شہر چڑھا جا کے ڈیرا لگائیے. آپ نے کوئی جواب نہیں دیتا. زور دی نماز دا ویلا سی. فرمایا اکبر اور ریت ٹپے تے کھلو کے اذان پڑھ. اکبر نے اذان پڑھی حسین نے نماز پڑھی. تے آپ نے فرمایا سن زینب تو تے کہنی ہے میں جنگل چ ڈیرے لاما لگا پر میں اتھے انج دے منگل لگا کے جاواں گا. اکبر دی اذان دا صدقہ قیامت تک اتھے اذاناں ہوندیاں رہن گیاں تے میں اتھے ایک انج دا سجدہ کر جانا ہے. قیامت تک اتھے رب دی ذات نو سجدے ہویا کرن گے. میں اس نانے دا دو طرح جڑا جوڑے پا کے عرشاں تو لنگ جائے تے عرش معلا بنا جاندا ہے. میں اس کربلا تو انج دیاں قربانیاں دے کے گزر جاواں گا انہوں قیامت تک کربلا معلا بنا جاواں گا. گرامی قدر حضرات امام علی مقام نے جدو ڈیرے لگائے ایک روایت 2 محرم ایک روایت 3 محرم نو کربلا چ ڈیرے لگے. ادھر ہور لشکر لے کے آ گیا 32,000 دا لشکر یزید دا تے ادھر 82 ٹوٹل 82 ادھر چا خواتین بھی نے رسول اللہ دیا پردہ دار نباسیاں بھی نے سیدہ زہرہ پاک دیا بہو بھی نے 6 مہینے دے بال بھی نے. آج بعض لوگ کہندے نے کہ حسین کربلا چ جنگ کرن آئے. میرا ایک ہی سوال ہے سچی دس جنگ کرن جائیے تے 6 مہینے دے اصغر نال تے نہیں لے کے جائی دے. جنگ کرن جائیے 7 سال دی سکینہ نال تے نہیں لے کے جائی دی. جنگ کرن جائیے تے پردہ دار رسول اللہ دیاں دیاں نال تے نہیں لے کے جائی دی. پتہ لگیا میرا حسین کربلا جنگ کرن آیا ہی نہیں. تے جے او جنگ کرن آندے تے او پتر سن علی دے کدی جرت سی اس علی دے لال دے سامنے آ جاندا. اے اوس علی دا لال ہے جڑے مولا علی نے ایک دن سیدہ زہرہ پاک تے مولا علی کٹھے بیٹھے. اچانک بلال حبشی دی بارو آواز آئی مجاہدین جلدی آجو حضور فرماد نے جنگ تے جانا ہے. مولا علی جتی مبارک پہنی تے دروازے وال ٹر پہ سیدہ آواز دے کے کہندی حضور جنگ تے چلے تلوار تے لے جو. مڑ کے فرمان لگے زہرہ تیرے ابے دا پیغام ہے ذرا جلدی آؤ تے میں جلدی چلے ہاں تے حضور تلوار نہیں لے کے جانی. مڑ کے فرماد نے آپ اتھے کسے کافر کو کھو کے اتھے ورتا مانگے. تے اوس علی دے پتر سن کی دی جو رسی پھر علی دلال دے سامنے آؤں. پر آج میرے نوجوانوں آگے مولا علی دلال آگے کربلا دے میدان جو 7 محرم نو پانی بند کر دیتا گیا پیرے لگا دیتے گئے دریائے فرات نہر فرات ہوتے. حسین دے خیمے تے پانی نہ جان دیو. پانی نہ جاوے گا تے عسکر تڑپے گا سکینہ تڑپے گی پتر تڑپن گے بیویاں تڑپن گیاں تے اولاد تڑپے تے ماں پہ آپ ہی تڑپ جاندے نے. تے جدو حسین ویکھے گا اولاد نو تڑپ دیاں پھر وہ یزید دی بیعت کرے گا. پر حسین نے فرمایا تُسا پانی بند کیتا ہے اساں بھی روزہ رکھ لے تُسی گناہ کمائی جاؤ اسی ثواب کمائی جانے ہیں. میری ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی درمیانی رات آ گئی. مذاکرات ہو رہے ناکام ہو گئے. ادھی رات تو رات ڈھل بری. توجہ ہے حضرت جی میرے امام ابن کثیر نے لکھیا کہ اپنے خیمے دے بار بیٹھ کے اس طرح تلوار پہ صاف کر دیتے عربی دے شعر پہ پڑھ دیتے. عربی دے شعران فرمارے جانی دنیا جدے نہ لگائیا او دے نہ لی بے وفائی کیتی ہے. میں حسین تنو چھڑ کے ٹر چلے ہاں تو دنیا ہے ہی بے وفائی. اتنا فرما کے تلوار صاف ہوگی تھے آپ نے تلوار دے دستے نہ ایسا کر کے سر دا ٹیک لگائی نیند دی اون گئی ایک جھٹکا لگیا تے انج لگا جب مدینہ دی ٹھنڈی جی ہوا آئی ہے. مڑ کے ویکھیا تے ہوا مدینہ دی نہیں بلکہ سیدہ زینب اپنے دوپٹے نبی نو ہوا پیا دے دیا نے.
وہ وفادار بہن وہ جنہیں پتر ہی ویر تو قربان کر دیتے ہوا پہ دے وے میرے امام نے اٹھ کے تے زینب نو سینے لایا زینب فرما دیا جڑی ماں دا تو دودھ پیتا نا اسے ماں دا میں دودھ پیتا ہے ایڈے درد دے شیر کیوں پہ پڑھنا ہے تے رو کے فرما دیا نے سونے میں نے سچی دسی آج جدو تلوار نے چھٹکا نیندہ لگا ہویا کی سینے لا کے فرما لگے جدو چھٹکا نیندہ لگا تے میں خواب اچانک نانے دی زیارت کی ہے کیونکہ میں آج سویر دا ہی پیار دا کردہ سا نانا جے غلامہ نو آکے خوابہ چا مل سکتے ہو تے دو ترے نو نہیں مل سکتے تے میں ویکھیا میں چھوٹا جا بچہ تے نانے دی گود اچ پیا کھیلنا تے نانا جان پیار کر کے فرمارے نے پترا سویر 10 محرم دا دیاڑائی تے اکبر دی لاش چک دیا کدرے رومی نا تے پترا اسگر دن دفن کر دیا کدرے رومی نا فرمایا میں نو انج لگ دا آج آخری رات اوہی دیاڑا سویر آن والے جدیاں بشارتاں آج تو عرصہ دراز پہلے نانا مصطفیٰ نے مدینہ طیبہ دیتیاں گرامی قدر حضرات سیدہ زینب فرما دیا ویرا آج آخری رات ہے فرمایا ہاں زینب آج آخری رات ہے اس بہن دا مکی تو ہنو تخیل عرض کرا جنہوں پتہ لگ جائے کہ حسین ورگے ویر بھی آج آخری رات ہے رو کے فرما دیا آجا پھر میرے خیمے چا بہ جا آج دی رات دو میں بہنتے بھائی رل کے گزار لئے سیدہ زینب امام حسین نو خیمے چا لے گئیاں سامنے بٹھایا امام حسین قرآن دی تلاوت کر رہے تے زینب نے اکھ حسین دے مکھ تے رکھی وہ چہرہ حسین دی تلاوت کری جا رہی جو رات گزر رہی نا زینب تک لے جا کم دے زینب تک لے جا کم دے نوجوانوں جڑ بلے رات گزر دی جا رہی سیدہ دانا کدے امام حسین وال کدے رات دیاں دے ریول ویخ دیاں جڑ بلے رات گزر دی جا رہی آسمان وال ویخ کے فرمان دیاں نے اشالہ رات محرم والی اسے بریاں دی تھی رات مکے نہ دن چڑھے آج میرا ویر جدا نہ تھی نوجوانوں جڑ ویلے فجر دی اذان دا ویلا آیا امام حسین نے فرمایا اکبر بیٹا اذان فجر پڑھ اکبر نے اذان پڑھی میرے امام نے جماعت کرائی نوجوانوں اور نے بھی آ کے میرے امام دے پیچھے نمازاں پڑھ لئیاں نوجوانوں فجر دے بعد جنکا نکا دے رائی امام نے فرمایا اکبر پتر آؤ میری پہنچتا سپاہ سالارے جا پترہ ذرا میدان جہاد دا جائزہ لگے آؤ اکبر گئے تھوڑی دیر دے بعد چیخا مار کے روندے آ گئے میرے امام نے پتر نو سینے نال لایا فرمایا رونا کیوں ہے عرض کی تھی بابا میں گیا کربلا دے میدان دیکھے آئے تو چھٹی چادر والی مائی نالے کربلا دی ریت نو صاف کر دیئے نالے روڑے تے دن کے پہچن دیئے مائی سے درد نال رو دیئے میں پوچھیا مائی کون ہے کیوں پہ رونی ہے عرض کی تھی بابا مائی نے جواب نہیں دیتا او دا رونا درد والا سن کے میں نے رونا آ گیا امام حسین بھی زاروں کی زار رونے لگے پہ فرمایا پترا پتہ یوں مائی کون ہے عرض کی تھی بابا میں نہیں پہچانے آؤ فرمایا میری ماں فاطمہ ہے جدوں مدینے اٹھرے آسا ماں دی قبر دے گیا اماں نے قبر جو فرمایا سے پترا میں وعدہ کرنی جدوں کربلا دے میدان چ گھوڑے تو ڈگے گا تینوں میں زمین تے نہیں ڈگن دیواں گی تھلے زارا دی جولی ہوئے گی اج میری ماں روڑے چننے آئی کربلا دی ریت صاف کرنے آئی میرے پوتریاں تتریاں ڈگنے میرے پتر نے ڈگنے کدرے زخمہ چ کوئی روڑا نہ چھپ جاوے نوجوانوں میں کھڑا رنگ دیواں امام والے جد گودی لیٹن تے مل جائے کل خزانہ فرماوا باج محمد بخشا یہ سارا جگ ویرانہ
نعرے تکبیر نوجوانوں دن تے رات گزر گئے نعرے تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ پھر وارو واری سارے ٹر گئے مڑبار حسین دا آیا اصغر نو دفن کر کے جدو آئے نا تے اس طرح کر کے جھولی چھاڑ کے تے مدینے والوے کے فرماد نے ان نلتیار حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم فرماد نے ہوائے جو تیرا مدینے چو گزر ہوئے تو میرے نانے نو آکھی سونے آباد پورے ہو گئے نہیں تو میرے تو ایک پتر قربان کی تسی میں تیرے تو آوے سارے قربان کر دیتے امام حسین خیمے دے اندر آئے نا تے آپ نے اس طرح کر کے کچھ جبہ پہنے بی بی زینب پوچھ دیا ویرہ جبہ کیڑائی آپ فرماد نے حضرت امیر حمزہ دا جبہ کمر چھ پٹکا بدیا تے بی بی پوچھ دیئے ویرہ پٹکا کیڑائی فرمایا میرے بھائی حسن دا پٹکے زیرہ حضرت جعفر تیار دی تلوار مولا علی دی تے جدو دستار بنی تے نان پوچھ دیا بی بی جان ویرہ دستار کیڑی تے نو بڑی سج دی ہے فرمایا بی بی وہ دستار جڑی بن کے نانا میں راج کرن گیا سے فرما دیا متھا چمکے ڈا سونا پہ لگنا انج لگتا کہ میں میرا نانا میں راج کرن چلے کوئی انہوں فلسفہ نہ سمجھے تے افسانہ نہ سمجھے حیات خفی دے اندر لکھے یہ تو امام حسین سج سجا کے خیمے جو نکلے سنت یزیدی دوڑ کے ابن سعد نے پوچھا سی دوڑ دے کیوں تے اس ویلے حسین دی صورت انہی نانے نل پہ مل دی سی کہ یزیدی آنکھیا سی انج لگتا جی میں محمد مصطفیٰ مدینے تو دوترے دی مدد کرنے واسطے آگے میری ملت دے نوجوانوں امام حسین جدو خیمے چو نکلن لگے تے کوہرام مچ گیا سید زینب اپنے پتنا دیا لاشاں تے لٹ کے فرما دیا وے میرے آن تے محمد اٹھو مامو ٹھور چلے جائے اٹھو وے مامو نو روک لو میں فرما دیا قاسم پترا اٹھ چاچو نو روک لے چاچو ٹھور چلے میں لالا فرما دیا اکبر پترا اٹھ وے پترا میرا ویخ بابا حسین ٹر چلنی خیمے خالی ہو چلنی حضرت بی بی شہربانو زین العابدین نو فرما دیا اٹھوے میرے بیمار پترو خیمے چو بابا چلنی بابا نو روک لے میری ملت نوجوانوں میرے امام نے مڑ کے وکھیا تے کوہرام مچ گیا فرماندے نے تسلیاں دے کے فرماندے نے اجے نہ روو میرے حوصلے پست نہیں ہونے بی بیو نہ روو اجے رون دے بڑے ویلے ہونے جدو میری سکینہ نے میری خالی سواری بے کے بابا بابا کہہ کے رونا اودو رو لے آجے فرمایا جدو میری لاش دے گھوڑے دوڑے اودو رو لے آجے فرمایا جدو خیمیاں نو ادنا لگ گئیاں اودو رو لے آجے جدو سکینہ دے کنہ دیاں والیاں بھی یزیدی کھو کے لے گئے اودو رو لے آجے فرمایا جدو زین العابدین نو بیڑیاں پہیاں اودو رو لے آجے تے آؤ یزیدی جیلے جدو ادھی رات ویلے سکینہ رو کے کہنا بابا جلدی آؤ میں نو نیند نہیں آتی اودو سن کے رو لے آجے نہیں تے جدو مدینے لٹے اپٹے کافلہ جاوے تے نانے دی قبر تے جا کے رو لے آجے فرمایا رون دے بڑے ویلے ہونے نے میرے امام دولہ بن کے کربلا دے میدان وال ٹورے نا اچانک آواز آئی حضور امید آواز تھا اجے نہ جایا جے تے آواز حضرت بی بی ام رباب دیئے مڑ کے فرمایا میں نے کیوں بلا رہی عرض کی تھی حضور آوے کو سکینہ بے ہوش ہو گئے 7 سال دی بیٹی موڑ کھنڈا بالے ہو اور بچی مدینے دی شہزادی سی اور تے کل کائنات دی شہزادی اور بچی جنہیں دکھ کدے بیکھے ہی اور جنہیں سفر کدے کیتے ہی نہیں سن اور 7 سال دی بچی مدینے پیدل ٹوری تے مکے آئی اور نہیں روئی حضرت جی بچی مکے تو ٹوری تے کربلا آئی اور نہیں روئی انہیں 7 محرم نو پانی باندھ وہ کیا ویکھیا پر وہ نہیں روئی 10 محرم نو چاچے دے بازو کٹ دے ویکھے اور نہیں روئی اور دے عباس ورگے چاچے دے بازو کٹے نہیں روئی اکبر ورگے ویر دی لاش دے گھوڑے دوڑے بچی نہیں روئی اور قاسم دیا پسلیاں ٹوٹیاں ویکھ کے نہیں روئی اصغر ٹر گیا اور نہیں روئی پگھوڑا خالی ویکھ کے مانو غش پہ جاندے پر وہ بچی نہیں روندی کیوں نہیں روندی اس واسطے نہیں روندی انہیں پتا سی میں بابا دی لڑ لیاں جب میں روئی تے بابا رو پہنے نے وہ نہیں روئی انہیں ضبط کر کے رکھیا پر جدو بابا ٹورے نا تے بچی دے ضبط دے بندن ٹوٹ گئے سارے اور بچی چیخ مار کے ماں دی گودی چی بے ہوش ہو گئے چوری سامان لاہور دے ایئر
ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی علامہ صاحب پہ لا رہے میں پوچھا بچی نو کی ہویا کہ لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد انہیں بچی بابا جھاندا ویکھ کے بے ہوش ہو گئی اکھیا دھیے تیرا تے باپ نے 2 سال بعد آ جانا پھر بھی روٹی ہے او کہ میں روئی ہوگے کہ جنہوں پتا سی بابا آنا ہی کوئی نہیں میرے امام سکینہ نو گودی چ لے کے تسلیاں دے رہے فرمایا اٹھ سکینہ تینج نہیں کریدا اٹھ بابا بیخ لے ساری زندگی بابا بابا کہیں گے بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آ رہا تیاں والے ہو ان تیاں نو پیوان تے بڑے ایمان ہو دے جے اے بڑی عید گزری نا بیٹیاں چھوٹیاں ان پامیں جوان ہوں کہ ویران تو کپڑے نہیں مانگتی ہیں عید تے آ جائے تے کہندیاں بابا میں نو کپڑے لے دیو کیونکہ تیاں نو پتہ ہوندہ ویر انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے آج بھی کو بچی پلو پکڑ لے تے باپ چھوڑا ہی نہیں انہاں تیاں نو پیوان تے انج دے مان ہوندے کو بھائی بہن جھڑک مار دے میں نا تے وڈیرا جا باپ طرف کے کندے خبردار میری دھینوں کو جھڑک نہ مارے کہ تو آڈا کچھ نہیں کھاندی ہے تب پیو اجے جوندہ ہے اس میں تیاں دے مان پیوان دی ذات بد جاندے نے قدر پوچھنیاں نے تے جا کسی یتیم بچی کو باپ دی قدر پوچھے وہ یار کوئی کسی دے بچے نو تھپڑ مارے تے بچہ کہتا میں ابو نو دساں گا پر یتیم نو کو تھپڑ مار دے بے تے وہ کنوں دسے وہ کنوں دسے ہوتا تے باپ ہی کوئی نہیں باپ بچے نو بازار لے جائے تے بچے نے جو لگتا جی میں سارے بیدار دے کھلونے میرے نے میرے ابو میرے نال نے میرے ابو نے لے دینا ہے پر یتیم کنوں آکھے وہ کنوں آکھے میں نو کھلونے لے کے دے سکینہ بے ہوش تے میرے امام ہوش کرا رہے شمر دی آواز حسین باہر آ میرے امام سکینہ نو زینب دی گوچے رکھ کے فرمائے میں چلے آؤں میری سکینہ نو رون نہ دیا جائے آپ رون دے نکلے سواری تے بیٹھے سواری ٹر دی نہیں فرمایا کیوں نہیں ٹرتا گھوڑے مڑ کے خیمے وال ویکھیا میرے امام جدو خیمے وال ویکھیا لوگوں کلیجہ پھٹ جاندہ ہے سکینہ نو ہوش آگئے سید زادی پردہ دار خیمے جو تے نہیں نکل سکتی پر انہیں خیمے دے اوٹے چجنا انج نکے نکے ہاتھ جوڑے نہیں سکینہ رو کے بھئی آخ دیئے بابا یہ جین ہو جایا کہہ دیئے بابا سکینہ مر جائے گی نلے رو کے کہہ دیئے بے گھوڑے آیا جین ہو جائیں میرا چاچا یا باس لے کے گیا نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا اجے میرا اسگر نہیں آیا بابا لے کے نہ جائیں اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں میرے امام سواری تو زمین لے آ گئی سکینہ نو سینے نال لایا فرمایا نہیں سکینہ یہ چپ کر جاؤ انج نہیں کریدا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں میں چلے آکے تیاں نال بھی انج نہیں کریدا فرمایا سکینہ رونا دیئے میں پانی لے کے ہونا انہیں گھوٹے کے جب پھوار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائے نہ پانی بغیر رہ سکنی ہوں نہ بابا بغیر نہیں رہ سکتی کہن لگی بابا ابو کنوں ہے آکھاگی کدے نال مدینے جاواگی بابا کدے سینے تے سواگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لیں کہن لگی امی نال تے اصغر سوندہ ہے فرمایا دیئے اے مدینے دیا گلانے نکر بلا دے قانون بدل گئے تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سوئے گا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جاؤں یتیم کنوں کہندے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آکھ دین سکینہ یتیم چلی ہے فرمایا نہیں سکینہ نیجی دا باپ مر جائے او بچہ یتیم دائی
سکینہ جفا مار کے کہنے لگی بابا یتیم نہ کرے آج بابا یتیم تے نکرہ چھوے کے رو دینے بابا یتیم دیوارہ نہ لگ جاندے بابا یتیمانوں پوچھ دائی کوئی نہیں کہنے لگی بابا یتیم جڑیاں دھیاں ہو جاندیاں اوتے ویراں کھلیاں دیاں نہ کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں آسمان دیاں ہورا رو رہیاں اے دھرتی لردی اے تارے رو پہ تے کب گیا رشدہ سینہ بابا بابا کہندی جد رو پئی پاک سکینہ میرے ایمان نے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائی سیدہ زینب کھج کے سینے نسلویاں تارے آؤ سکینہ کہنے لگی پپی اماں دو گڑیاں بابا ویخ لین دے تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا سیدہ زینب خیمے نلے فرما دیا نے شالا مرن نا کوئی ویر کسے دے اے نہ ہون نماؤنیاں بینا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ملت نوجوان سکینہ نو روندہ سکینہ نو روندیاں چھڑ کے جانا کو سوکھا سے بس آخری ویلے انہا فرما سکینہ جدو کدے زندگی چے ٹھنڈا پانی پیمیں تے بابا نو یاد کریا کریا پھر ساور جسم حسین سخیدہ تیران نال پروتا پھر بھی سید ریت تتیت نیت نماز کھلوتا میری ملت نوجوانو آخری ویلے سجدے بچ سر قربان کیتا تاکہ میرے تے تیرے تک نبی دا کلمہ پہنچ جاوے اب مسجد اذان ہندی رہے تیرے تے میرے تک مصطفیٰ دا کلمہ تے دین پہنچ جاوے حسین نے سب کچھ قربان کر دیتا اللہ فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا اطمینان والی جان لوٹ اپنے پروردگار دے عالم بارگاہ اس حالت کہ تو او دے تے راضی ہیں تے او تیرے تے راضی ہے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین